نانا ککڑ باہر نہیں کرنی حالت میں نے کہا بمسین تے لان دے پہلے بمسین خوش کرن دے ساڈا نکا بمسی ہاں نکا بمسی نکا بمسی پاد بمسی دا ماما دے نا الے الے اے بمسی نہ پے پے اوے بمسی سردی اے شاد مار رہی سی اے پالا لگدا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ویور اج دا ویلوگ بہت زبردست ہونے والا تے ویڈیو سٹارٹ کرن توں پہلے تھوڑی میں گزارش اے اگر تو ساڈے چینل تے نئے چینل سبسکرائب کر دے تے اے ساڈا کول بمسی آیا ودا تے بمسی سب تو بڑا تنگ کرے نہ کہنا پیٹ دو تے چڑھنا تے بمسی پیٹ دو تے چڑھ گیا تے اج اسا اک نواں کام کرن لگے کہ اپنے پیٹ دو دی اثر صفائی کرن لگے ساڈے کول سارے ٹیم آ گئی پیٹ دو دی صفائی کرن والی تے ویور اے ویکھو ساڈے جڑے نا کبوتر اُت چھت گئے بیٹھے تے اے ہن انہاں سارے اپنے ہتھوڑے ڈنڈے بوکراں تے لوہانڈا چا لیا ٹھیک ہے تے اے ہن پیٹ دو دی صفائی کرن والا بمسی تے چھت چڑھ گیا بمسی خوش کلا چلو آؤ ہاتھ پیٹ دو دی صفائی کرائیں سارے آ گئے ویور اص ہوں پیٹ دو دی آئی صفائی کریں پہ ٹھیک ہے تو یہ نال کوئی نمی چیز ہو سی تو ان شاء اللہ تمہیں وہی وکسائی ہے پیٹ دودھ صفائی کریں کریں ٹھیک ہے یہ تھوڑا جہا سارا سامان تو سائڈ تے رکھ دو یہ سائڈ تے رکھو شاب شاب پہلے سارے تو پہلے ترپال تجنی ترپال سائڈ تے کرنی اتو اٹا لاؤ پہلے اٹا لاؤ اٹا لاؤ خیر اٹا لاؤ کھلو او لگ دی بمسی یہ اٹا تھوڑی پیچھے کا کے رکھ چو اٹا پیچھے کر پیچھے او اٹا نال ایتھے تے پیچھے اے پیچھے کر لے اے پیچھے تو اے پیچھے تو سارے پرندے کھلے کافی دیہڑے ہو گئے اصل پیٹ دودھ کی صفائی کوئی نہیں کی مما کے نال چواک پر رکھ پر رکھ ویور ہوں اصل ترپال سائڈ تک رکھ لیے سارے جڑے میری یوٹیوب کی جو ٹیم کے ممبر ہیں آئی سارے کول آئے ہوئے سارے یہ بڑے بتریے تو اس بعد مسیر یہ سارے اصل آئے ہوئے ہیں بمسی اتنے چھاتے چڑھا کھلا بمسی آئی بڑا خوش ہے اص ہوں صفائی کریں اے کالی خالی چال کالی ایک بندہ چلے پلیت نے ٹھیک ہے یہ ہوں وہ بوکر کدھر کتنی بوکر چال ہے بوکر محمد کی تھائی رکھ سے پر چوڑ رکھ سو بوکر چال ہے بوکر کدھر رکھی اتلے دروازے کھول دو کبوتر سے باہر کاٹ دیتے ہیں ویور پہلے کیونکہ صبح انہوں نے خوراک پاک کاٹ چھڑی دی ٹھیک ہے یہ ہوں سارے کوٹھے دے لیے اتنے یہ بھی ہو جتے پیا رہے بھی ادھے کوئی نہیں کاشا ہے خالی پیا یہ دے چھوڑا مرگی رکھی ہے یہ مرگی نال پائی ہے اوے فیضو جیڑے یہ مرگی نہیں یہ راکی نال دوستی اس کار لئی ٹھیک ہے ساری جان راکی دنال کھیڑ جان دی ہے میں صبح ہی اٹ رکھی ہے نہیں تو یہ وڑ وا دو کھیڑ دیا رل کے یہ دو دوست کر لیں ہاں بمسی کی لانا بمسی آدھا میں لاؤ نہ اٹھا دا نہ اٹھا دا آدھا میں ڈے پوسا میں ادو لاؤ چلو اس ادو لینا آ بھائی آ تو موٹے چاڑا موٹے چاڑا موٹے چاڑا نہیں نہیں ککڑ باہر نہیں کرنی حالت میں نے کہا بمسی تو لان دے پہلے بمسی خوش کرن دے ساڈا نکا بمسی ہاں نکا بمسی نکا بمسی ویور ہن اسا سارا پہلے کرنے ہاں کہ راکی پیئر ہے ہیر رانجا باہر کڈو دروازہ کھول دے شاباش اے ہن ہیر رانجا کافی دیہڑا بعد اس باہر کڈے دے پینے دی پیٹ زو دی او او تیری اکھ وی خوش ہوندے بمسی اے ہن کے بن سی نا پی واسن ہلا بابا در بدر بمسی بڑا خوش ہو کھلا تے اے ہن اس سائڈ دی چھت چڑھاوا نا بابا در نہیں بجا ہن او اندر وڑ دی پیو تے کدے چکیاں دا پیا ادے اوتے چھت چک اوے بو لا چ دوے تے خرگوش اندر لا دو لا فزان ادے ہٹا بھائی دا چھت چڑھاؤ چھت ادے اوتے چڑھ با ਬਾ ਉਰ ਹਟਾ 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 ਪੋ ਉੱਤੋਂ ਲੱਗ ਗਏ ਹੁਣ ਕੇ ਬਣਸੀ ਉਰ ਹਟਾ ਆ ਕੇ ਨਹੀਂ ਹਟਾ ਉਰੋ ਛੱਤ ਲੱਗ ਗਏ ਹੁਣ ਕੰਮ ਵੀ ਖਰਾਬ ਬਣ ਗਿਆ ਵਾਹ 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 ਹੁਣ ਬਕਾ ਸਫਾਈ ਕਰਾ ਉਹ ਬੋਕਰ ਚਾ ਲਓ ਸ਼ਾਬਾਸ਼ ਬੋਕਰ ਚਾ ਲਓ ਤੂੰ ਸਾਰਾ ਨਬੂਆ ਖੋਲ ਲੈ ਸਾਰੇ ਕੱਢੇ ਸਕ ਮਲ ਵੈਸੇ ਕਿਆ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਕੱਢਣ ਵਾਲੀ ਨਾ ਖਰਗੋਸ਼ ਕੱਢਣੇ ਨਾ ਕੁੱਕੜ ਕੱਢਣੀ ਨਾ ਰਾਕੀ ਕੱਢਣਾ ਬਸ ਸਿਰਫ ਇਹ ਪਿੱਟ ਦੂ ਸਾਫ਼ ਕਰਨਾ ਤੇ ਰੈਬਿਟ ਵਾਲਾ ਖਾਫ ਕਰਨਾ ਖਰਗੋਸ਼ਾਂ ਵਾਲਾ ਓਏ ਚਾ ਲਓ ਉਹ ਬੋਕਰ ਚਾ ਲਓ ਤੇ ਬੋਕਰ ਕਿੱਥੇ ਰੱਖੀ ਮੁਮਨ ਬੋਕਰ رامے بوکر کتنے رکھی آؤ
میرا صفائی کرندا پیا مسیر شاہ بھائی اوتھے ترہ ترہ کر تے فیضان جڑا نا اے ککڑ نو مورا جڑے خوراک بچی پئی ہو گدے نا پیا وچ رکھ سے دوری سمائے تے میں رکھ سے ہتھ وچ اگر رکھ سے شاباش ہتھ با کنڈی دے چکنڈی دے چکنڈی دے کنڈی دے جلدی کر جلدی کر اوے تو بوکر چالا محمد کی کرندا پیا پچھ پھڑا پیا اوتھے لاندا با کنڈی دے چکنڈی کبوتر باہر نکلے ودن ہن او خرگوش پچھ ڈرے پن فیض تو ہٹا رمشی بمسی ہٹا اوے ایتھے بوکر کتھے رکھیا اے مسیر سارا کٹھا کیتی کھلا او پر نالو رہی مل لیا شاباش اے سارے کٹھا کر مسیر اے سارے اٹھ کٹھا کر شاباش اے کٹھا کرن تے سارے ہولے لو کٹھا کر دے بمسی تو کیا کرے سی تو فیضان تو اے سارا نا خرگوشن جڑے پین سارے صفائی کری تھائی بہ کن اے پرلے پٹھے پیر نا سجے کھٹتے نے پر پیر ہاں پچھٹن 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 اے بڑا سجو تو چال ہے مجن چ کساں بکری کترا چ کساں آ دے پ او خرگوش تلے لا کے گئے بیٹھے اے فیضان سارا اکٹھا ہو گیا انہاں تھوڑا تھوڑا ہاں دینا دینا اک منٹ صبر کر اے سارا نا فیضان تے محمد دو تو تے تھوڑے موٹھے پا کے باہر ٹھٹا ہوئے سی تو ترا کے ترا کے شاباش او تو ترا کے پٹھے اے ہن محمد چال لوانڈا چال محمد چال محمد چا کے باہر ٹھٹا سی شاباش بوا دے چا خرگوش باہر نہ نکلو یہ بکری خرگوش آپ مینگن کرے بکری بھی یہ جڑے پوٹ کرے نے مم سی خوش ہویا کلا مم سٹا سٹا مم تا کٹ ٹپ ٹپ مت تھکے تے سٹنا اوتھے مم موکل وان کے سٹا اگے سٹ اگے اگے سٹا سٹا مم دا چا زیادہ ٹوڑ جی دے اے ٹوڑ ائی دے پیا او ٹوڑ نہ دراں دے روپے او ٹوڑ سٹ شاباش ہائے تھائی سٹ دے شاباش اوے کوئی تو کبوتر تو آ گئے نے ڈر سارے یہ کبوتر نہ پاؤ کبوتر نہ پاؤ اے ہن لوانڈا میں بھریا ہن تیرا کام ہے تے ساٹا ہونی تھائی بے بمسی ٹوڑا نہ مارنی تے تے گھا لاونا شاباش او تے محمد جا وکھا جی تے سٹنی او باہر ساٹا بے فیضان تو کتے اپنا ایک پچھڑ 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 فیضان تو تو کام لمبا کر کے اندا پے باہر نکل باہر نکل پر من پر بوکر من پر بوکر میں اپ کرے سا کام وہ ہوندا جڑا بندا اپ کرے بالا والا کام کوئی نہیں ہوندا نہیں اے ہن سفائی میں اپ کرے نا پیا ویور اے ویکھو ساڈی ویڈیو رہن تے تسی ویکھنی اگر چینل تے نوے ہو تے چینل سبسکرائب لازمی کرنا اے اوتھے تو سفائی کر دینا اکٹھی ہو ویسے چاہ اے تو مسیر چاہ ہاتھ لا ویسے ہاتھ لا او بمسی چائی ودنے اوئے بمسی چائی ودنے بمسی چائی ودنے ادے ویکھ لے ونج لے ونج او ٹوڑے سٹو جے شاباش ہلے سٹو ہلے بمسی تے خوش ہوا بیٹھا چاو چاو شاباش ایکو مسیر چا سی با او وقت نہ رکھنا بندا نہیں لڑے نہ کرو بڑے لڑنا نہیں نا فیضان او ادے سٹنا ائی اندر اے ٹوڑا سٹنا سامنے والا ٹوڑا نظر نہیں آندا پی ایتھے سٹنا مٹی بھرنی وات ویورا سونا اپنے پیٹ تو دی صفائی مکمل کر لئیے ٹھیک ہے بمسی چھت چڑھا ودا تے مسیر میرا کھلا محمد کھلا اے ساری صفائی شفائی کر دیتی اندر ساری بالکل صفائی کر چھوڑی جڑے خرگوشاں دا ہائی گھر انہاں دے وچ صفائی شفائی کر لئی اے ویکھو کبوتراں والا جڑا ہاؤس آئی کبوتراں دا گھر اودی صفائی کر لئی اے دی صفائی کر دتی اے ویکھو خرگوشاں نے مکمل صفائی کر دتی تے اے ویکھو ساڈا پیٹ زوون بالکل ریڈی ہو گیا صفائی ہو گئی ٹھیک ہے موسم خراب ہے اس وجہ تو صفائی تھوڑی لیٹ کیتی تے صفائی ستھرائی کر کے تے ویور ہن اس تواڈے نال جڑے شیئر کرن لگے او ہے کہ ساڈا جڑا پیٹ زو دا پہلا سرپرائز ملا سن لکے کبوتراں دا بچہ نکلا او تو انہوں وکھانے مسیر پہنی بچہ وکھانے تے محمد نے وکھانے تے بمسی نے وکھانے آو جی اسا او جڑے پرانے پیٹ زو وچ ساڈا بچہ پیا نا ٹھیک ہے او نواں سرپرائز تو انہوں وکھانے لکے کبوتراں دے ایک انڈا انہوں دتا ہے تے اکو بچہ نکلا او تو ویور ہن اے ساڈا سرپرائز آ گیا اے ویکھو ماشاءاللہ کیڑا سونا بچہ ہے لکے کبوتر دا ਬਾਦ ਬੰਮਸੀ ਦਾ ਮਾਮਾ ਦੇ ਨਾ ਐਲੇ ਐਲੇ ਇਹ ਬੰਮਸੀ ਨਾ ਪੈਦੇ ਪਿਆ ਓਏ ਬੰਮਸੀ ਸਰਦੀ ਹੈ ਸ਼ਾਇਦ ਮਰ ਰਹੀ ਸੀ ਓਏ ਪਾਲਾ ਲੱਗਦਾ ਪਿਆ ਇਹ ਲੱਕੇ ਕਬੂਤਰ ਵਿਵਰ ਇੱਕੋ ਬੱਚਾ ਦਿੱਤਾ ਇੱਕ ਅੰਡਾ ਦਿੱਤਾ ਤੇ ਉਹਨਾਂ ਚ ਇੱਕੋ ਬੱਚਾ ਨਿਕਲਿਆ ਇਹ ਬੰਮਸੀ ਬੜਾ ਤੰਗ ਕੀਤੀ ਖਲਾ ਦਾ ਮੈਂ ਦੇ